دیتا. میں ادھے چو چند حقائق 3-4 جملے چال کرنا چاہنا. اگر وسائل شیعہ اٹھا کے دیکھو 4082 احادیث فقط میاں بیوی دی زندگی دے متعلق موجود ہیں. حقوق الزوجین، شوہر دے فرائض کیا، شوہر دے حقوق کیا، شوہر دا اخلاق کیا، بیوی دے فرائض کیا، بیوی دے حقوق کیا، شوہر اور بیوی دی زندگی کیا. 4082 احادیث فقط خانوادگی زندگی دے متعلق، میاں بیوی دے متعلق وسائل شیعہ موجود ہیں. ساڑھے گھراں دی زندگی کیا ہے؟ خود ساڑھے ہاں اولاد، تربیت اولاد، میاں بیوی دے حقوق، گھراں دا ماحول، گھراں دی زندگی. 4082 فرامین معصومین علیہم السلام وسائل شیعہ موجود ہیں. پھر انہاں زندگیاں نو اور گھر دی زندگی نو اسا گلزار کیوں نہیں بنا سکے؟ دو ہی گلن، یا ممبر نے بیان نہیں کیتا، یا خود صاحبان محراب و ممبر، یا خود اس مذہب دے پیروکار اپنے اس مذہب نو سب تو بہتر سمجھن والے نہیں ہے بھی بہتر. پھر آخر کیا وجہ ہے؟ کائنات کوئی ایسا مکتب فکر نظر نہیں آندا جس سے 4082 احادیث صرف زندگی دے ایک پہلو دے متعلق موجود ہوں.